ان الشیطان کان للرحمن عصیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا قال سلام علیک قال سلام علیک قال سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیا۔ اللہ تعالیٰ فرماندے نے میرے نبی محمد علیہ السلام وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، کتاب دے اندر نبی ابراہیم دا تذکرہ پڑھ دیجئے، انہو کان صدیقا نبیا، میرا نبی بڑا سچا، میرا ابراہیم بڑے سچے نبیاں دے وچوں۔ اس کان لالی ابی، جدو نبی ابراہیم اپنے باپ نو مخاطب ہوئے، یا آباتی یا آباتی یا آباتی، اے میرے ابا جان، اے میرے والد محترم، تیرا باپ تہجد گزارے تے تو باپ نو گالیاں دینے، تیرا باپ محنتاں مزدوریاں کر کے تینوں کامیابی دے زینے تے پہنچان والا، اور ظالمان تو اج باپ دے نال کلام کرنے میں مناسب نہیں سمجھتا ہوں۔ یہ تھے باپ مشرک ہے، تے نبی خلیل فرما رہے ہیں یا ابتی، اے میرے ابا جان، جے رب نے باپ ورگی نعمت دے نال نوازے، اے رب دا واسطہ ہی انہاں دی قدر کر لے، نہیں تے پوچھ ساڈے ورگیاں کولو مدتاں ہوئیاں جنہاں دے سراں تو باپ دا سایہ ہو۔ مدت ہوئی باپ کہہ کے پکارا نہیں، زمانے ہوئے یہ لفظ رخصت ہوا گھر سے، یا ابتی، اے میرے پیارے ابا جان، انہاں دی عبادت نہ کرو جڑے تواڈے نفع نقصان دا اختیار نہیں رکھ دے۔ ابو جی میں وہ علم لے کے آیا نبوت والا جڑا تانوں نہیں ملیا، ابو جی مینوں ڈر لگدا ہے کتے اللہ تانوں جہنم دے وچ نہ گرا دے، ابو جی مینوں ڈر لگدا ہے شیطان دے آکھے نہ لگ جایا جے، شیطان تے انسان تے رحمان دا دشمن ہے، ابو جی میری پیروی کر لو میں تانوں جنت دی ڈگر تے چلا دیاں گا۔ تے باپ نے اگو جڑا جواب دیتا ہے بڑا اکھڑ پن والا جواب ہے، کہنے لگا ابراہیم لَئِن لَّمْ تَنْتَہِ لَأَرْجُمَنَّکَ، جے تم باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، وَاہْجُرْنِی مَلِیَّا، میرا گھر چھڑ دے میں تینوں اپنی جائیداد تو بھی دستبردار کر دینا، میں تینوں اپنی جائیداد تو بھی آ کر دینا۔ نبی خلیل اب مشرک باپ تے اس رویے دے بعد بھی فرماندے نے قال سلام علیک، قال سلام علیک، ابو تیرے تے سلامتی ہوئے، ساستغفر لک ربی، ابو میں رب دے کولو تیرے واسطے معافی منگدا رہاں گا، ابو میں رب دے کولو تیری بخشش دا سوال کردا رہاں گا۔ لوگوں اپنے باپ دا احترام کرن والا خلیل تے پھر رب نے دنیا دے اندر اسماعیل دی صورت دے اندر بدلہ کیڑا عطا فرما دیتا ہے، اے بھی باپ دے ادب دا ایک انداز ہے۔ اللہ تعالیٰ خواب دے وچ وہی فرماندے نے اے میرے ابراہیم اپنی محبوب چیز ساڈی راہ دے وچ قربان کر دیو، صبح ہوئی تے 100 اونٹ قربان کر دیندے نے، پھر خواب ابراہیم